جگ تے شاہ آیا سن جگ تے شاہ آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا بڑا پیار والا جملہ پڑھنے لگا جڑا جے تک نہیں بولیا انہیں اڑ بولنا سبحان اللہ کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمڑ جبریل قدم آیا ایک شہر ساڑے فرمان لگے بھی کل صاحب میں جگہ جملہ پڑھے آجے نا چمڑ جبریل قدم آیا یہ روایت کوئی نہیں کتے بھی تے اے دے اندر نا حضرت جبرائیل علیہ السلام دی توہین ہے کہ وہ بھی نوریاں دے سردار نے تے جملہ تے میں آخیا جی بڑیاں دی جڑی گالوں بھی مننی چاہیے ایک کڑی حدیث ہے صحیح بخاری شیر جناب آپ بدل دینے اب آپ بدل دینے بڑے کا احترام کرنا ہے انہاں فرمایا جملہ نہیں پڑھنا تے میں کہا چلو بدل دینے چلو یہ پڑھنا تواڈے سامنے بدل کے پڑھنا میں آج توجہ کرے آج غور کرے آج مسلمان بھائیو کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے اور کوئی زلف چمے کوئی نین چمے کیوں بن رب دا فضل کرم آیا بن رب دا فضل کرم آیا ونڈن دکھیاں دے غم آیا اگر میری ماں بہن تقریر سن رہی ہیں دوسری جملے تے غور کرے آجے زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا کون آیا جگ دے سردار آیا ہے جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے بڑ امت دا حاکم آیا بڑ امت دا حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا بی بی کہنا چاہنے اللہ دے نبی